السلام علیکم دوستو، پنجابی ویڈیو سیریز سیانیاں دی گلاں دے نال میں ہاں زوہیب حیدر لونا۔ تے اج دی سیانی گل نپولین ہل دی کتاب تھنک اینڈ گرو رچ وچوں لئی گئی ہے، جیندے وچ اوہ آکھدا ہے کہ جدوں تسی کسے چیز نوں حاصل کرن دے بارے سوچدے ہو تے تہاڈے اوہ خیالات جدوں اک طے شدہ مقصد، مستقل مزاجی تے تہاڈے اندر دی تڑپ نال مل جاندے نیں تے اوہ خیالات حقیقت وچ تبدیل ہو جاندے نیں۔ اگے اوہ مثال دیندا ہے ایڈون سی بارنز دی، جیہڑا تھامس ایڈیسن the partner بننا چاہندا، لیکن اوہدی جیب وچ اینے پیسے نہ ہن کہ ریل the ticket بھر کے تھامس ایڈیسن تک پہنچ سکے۔ لیکن اس ہار نہیں منی اور اوہ اوکھا سوکھا ہو کے تھامس ایڈیسن تک پہنچیا ہے اور تھامس ایڈیسن نے اوہدی تڑپ ویکھ کے اوہنوں اپنی لیبارٹری دے وچ چھوٹا موٹا کم دے دتا۔ اوہ کئی سال اوہی چھوٹا موٹا کم کردا رہیا، ایتھے تک کہ تھامس ایڈیسن نے ڈکٹیشن مشین بنائی۔ تھامس ایڈیسن دا کوئی وی سیل مین اوہ مشین ویچن کن تیار نہیں ہویا۔ ایڈون اوہ مشین ویچن کن تیار ہویا اور اس جس کامیابی نال اوہ مشین ویچی، تھامس ایڈیسن نے اوہنوں پورے ملک دی ڈسٹریبیوشن دے کے اوہنوں اپنا پارٹنر بنا لیا۔ تے دوستو، جدوں ایڈون نوں چھوٹا موٹا کم ملیا، اگر اوہ سوچدا کہ میں پارٹنر بنن آیا تے میں پارٹنر ہی بننا ہے تے میں چھوٹا موٹا کم کیوں کراں، واپس چلا جاندا تے اوہنوں کدی وی ایہہ موقع نہ ملدا۔ اس واسطے زندگی چ تہانوں ہمیشہ موقع مستقل مزاجی نال ملدا ہے۔ تے اگر تسی زندگی چ کامیاب ہونا چاہندے ہو تاں مستقل مزاجی نوں اپنی زندگی دا حصہ بنا لو۔ امید کرنا تہانوں اس ویڈیو چ کچھ نہ کچھ سکھن نوں ملیا ہوئے گا۔ تے اگر تہانوں ایہہ ویڈیو پسند آئی ہے یا اس بارے تہاڈی کوئی وی رائے ہے، تسی کمنٹ باکس وچ مینوں دس سکدے ہو۔ شکریہ۔